الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا کھڑکی کھول دیا من یہدہ اللہ فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا ہر قسم دی حمد و ثنا بزرگی برتری تعریفات تسبیحات اکائی تنہائی شہنشائی ہر قسم دی وڈیائی اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی ذات مقدسہ مطہرہ دے واسطے درود و سلام امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین پوری کائنات دے تاجدار جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے کروڑ ہاں درود و سلام دی برکھا برسے۔ حضرات اللہ ذوالجلال دی بارگاہ دے اندر دعا ہے، اللہ رب رحمان ساڈا آج دا میرے دوستاں بزرگاں بھائیاں دا آنا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے، اور میری انتہائی قابل قدر معززات مطہرات مبشرات روحانی اسلامی ماؤں اور بہنوں، اللہ رب رحمان تساں دا آنا مل بیٹھنا سننا سنانا خالصتاً اپنی رضا دی خاطر پروردگار قبول فرمائے۔ حضرات گزشتہ جمعہ وعدہ کیتا سی کہ آج دے انشاءاللہ العزیز اس مقدس خطبہ جمعہ المبارک دے اندر جس ہستی دا جس سیرت اور صورت جدے کمالات دے تذکرے میں آج کرنا چاہ رہے ہیں، او مقدس اور مبارک ہستی کون ہے؟ میرے پاک پیغمبر علیہ السلام دی رفیقہ حیات، میرے پاک پیغمبر دی غم خار بیوی سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا۔ اللہ اے تیرے پاک پیغمبر دی بیوی اور اہل ایمان دی والدہ جس مقام تے لیٹی ہے، اللہ انہاں دی قبر تے کروڑ ہاں رحمت دی بارش برسائے، آمین۔ حضرات کون عائشہ؟ جڑی محدثہ عائشہ، کون عائشہ؟ حافظہ قاریہ عالمہ مبلغہ عائشہ، کون عائشہ رضی اللہ تعالی عنہا؟ میرے پاک پیغمبر علیہ السلام دے گھر والے کون نے جنہ دے بارے اللہ ذوالجلال دا قرآن اعلان کر رہے ہیں، جنہ دی عظمت جنہ دی شان نو کائنات دے رب نے اس انداز اندر بیان کیتا کہ میں اپنے پیغمبر دے اہل بیت دے کولوں، اپنے پیغمبر دی ازواج دے کولوں برائیاں نو، نجاست نو، گندگی نو قیامت دیاں دیواراں تک دور کر چھڑے ہے۔ آئیے میرے پاک پیغمبر دی ازواج نے دنیا تے رہ کے دنیا دے اندر بڑیاں بڑیاں نیک سیرت عورتاں نے بھی زندگی گزاری ہے، اور بڑیاں بڑیاں بد کردار بیبیاں نے بھی زمین دے سینے اتے زندگی گزاری ہے۔ آئیے جس بی بی دا میں تذکرہ کرنا چاہ رہے ہیں، اسلام دی مجاہدہ 2211 یا 10 حدیثاں دی حافظہ، تقریباً 10 یا 11 صحابہ اس امی جان دے شگرد بنے نے، جنہاں نے مائی عائشہ دے کولوں حدیث دا علم سکھیا، اور بے شمار تابعین ایسے نے جنہاں نے اماں جان سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ دے کولوں علم سکھیا، اور میرے پاک پیغمبر دی او بیوی جنہوں عرشاں تو جبریل جدے واسطے سلام لے کے زمین تے آیا کردہ ہے،
آئیے آج ساڑھے معاشرے اندر لوگ مخصوص زنا اندر میرے پاک پیغمبر دی ازواج تے تبرہ بازیاں کر دینے، ساڑھے معاشرے اندر جویں جسمانی ماں دا ادب بھی ساڑھے تے ضروری ہے، احترام بھی ضروری ہے۔ جڑا بندہ ساڑھی ایمانی ماں دے خلاف زبان درازی کرے، اللہ ذوالجلال دا قرآن اس بندے نو ایماندار نہیں کہندا۔ آؤ قرآن سنیے، اللہ ذوالجلال دے حضور دعا کریے، اللہ ذوالجلال مینوں حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے اور سانو اپنے پیغمبر دی مبارک ازواج دی سیرت نو سن سنا کے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ ذرا محبت دے نال بیدار ہو کے بیٹھنا ہے، قرآن پڑھا، سبحان اللہ دی آواز آئے، آقا دا نام آئے، کثرت دے نال درود پڑھنا ہے، اما جان سیدہ عائشہ صدیقہ دا ذکر ہوئے، کثرت دے نال رضی اللہ تعالی عنہا دی آواز آنی چاہیے، پتہ چل جائے اے ماں عائشہ دے روحانی بیٹیاں دا مجمع ہے، ماں عائشہ دا تذکرہ ہو رہا ہے۔ آئی اللہ دا قرآن کہہ رہا ہے، کائنات دے امام پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے اللہ ذوالجلال نے قرآن نازل کر دیتا۔ اللہ ذوالجلال فرماندے نے انما کائنات دے لوگوں آئیے، اللہ ذوالجلال بڑیاں بڑیاں گارنٹیاں دے رہنے، بڑیاں بڑیاں بشارتاں دے رہنے۔ آؤ دنیا دے اندر رہ کے ساڑھے معاشرے دے اندر میری تیری روحانی ماں دے بارے بڑیاں بڑیاں زبان درازیاں کیتیاں جاندیاں نے۔ وجہ کیے اے کائنات دے لوگو، اے میری تیری روحانی ماں ہوئے جن ورشاں تو اللہ ذوالجلال صدیقہ کہہ رہے ہیں، اور جدا باپ بھی صدیق ہے، جدی بیٹی بھی صدیق ہے۔ آئی اللہ دا قرآن کہہ رہے ہیں، اللہ فرمان دینے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ اللہ ذوالجلال نے اپنے پیغمبر دے گھر والیاں کولوں، اللہ ذوالجلال نے اپنے پیغمبر دے اہل بیت دے کولوں قیامت دیاں دیواراں تک اللہ نے برائی تو دور کر چھڑے ہے۔ اللہ ذوالجلال نے میرے پیغمبر دے اہل بیت دے بارے اپنے قرآن اندر ایک قانون نازل کر چھڑے ہے، قیامت دیاں دیواراں آ سکدیاں نے، قیامت آ سکدی ہے، میرے پیغمبر دے اہل بیت دے قریب برائی نہیں جا سکتی، میرے پیغمبر دے گھر والے برائی نہیں کر سکتے۔ آئی اللہ ذوالجلال دا قرآن اعلان کر رہے ہیں، میرے پاک پیغمبر علیہ السلام ایک دن گھر تشریف لے کے آئے نے، میرے پاک پیغمبر دیاں بیویاں مومنہ دیاں ماما کٹھیاں ہو کے بیٹھیاں نے، انہاں پروگرام بنایا، روایت صحیح بخاری دی، کائنات دی امام پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے آقا گھر تشریف لے کے آئے، انہاں ساریاں بیویاں نے پروگرام بنایا، کی پروگرام بنایا کہ کیسر و کسرا دیاں عورتاں زیور پاندیاں نے، طرح طرح دے موتیاں والے ہار پاندیاں نے، اور طرح طرح دے کپڑے پاندیاں نے۔ اللہ دے پیغمبر دی عظمت زیادہ ہے، اور میری مجلس اندر آن والیو، میری ماں تے بہنوں بیٹیو، آج دا خطبہ مخصوصی طور تے تیاڈے واسطے آ، مائی عائشہ دی سیرت نو سمجھ کے لے جاؤ، اور مائی عائشہ دے کردار نو اپنے گلے دا ہار بنا کے لے جاؤ، اور جنتی بی بی دا تذکرہ کرنا چاہ رہے ہیں۔ اللہ دے پیغمبر گھر آئے، اے بی بیاں جناب مہد گفتگو نے، اللہ دے پیغمبر سوال کر دینے،
ذرا بیبیاں کٹھیاں ہویاں نے اللہ دے پیغمبر کہندے نے آج وجہ کیے آج ماجرا کیے آج کنج دا موقع بنے آئے اے ساریاں بیبیاں کہن لگیاں اللہ دے پیغمبر جی کوئی گل نہیں اسی تے ویسے ہی بیٹھیاں وہاں اللہ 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 رائیونڈ والے ہو آج ساڑھے معاشرے اندر او بیبیاں کٹھیاں ہو جان ہمسایاں دیاں غیبتاں شروع کر لگ جاندیاں نے آج بیبیاں کٹھیاں ہو جان بازاراں چ کٹھیاں ہو جان اے اپنے رشتہ داراں دیاں غیبتاں کرنیاں شروع کر دیندیاں نے آج ساڑھے معاشرے اندر بیبیاں او کسے پاٹھ تے کٹھیاں ہو جان کسے گھر اندر کٹھیاں ہو جان اور دو چار بیبیاں کٹھیاں ہو جان انہاں بیبیاں دی فطرت کی ہے اے کہندیاں نے میں تینوں گل دسن لگیاں اگے کسے نوں نہ دسی پتہ نہیں اس بی بی دا گزارا نہیں ہو رہا اے دی زبان خاموش نہیں رہ رہی جڑی کہہ رہی ہے میں تینوں دسنا چاہ رہی ہاں آئیے میرے پاک پیغمبر دے گھر والیاں بھی بیبیاں نے عورتاں نے مومناں دیاں ماواں نے اے ساریاں کٹھیاں ہو کے پروگرام بنا رہیاں نے منصوبہ بنا رہیاں نے اللہ دے پیغمبر نے سوال کیتا اے گل کیے وجہ کیے اے ساریاں بیبیاں خاموش ہو جاندیاں نے میں قربان جاواں اما جان سیدہ عائشہ صدیقہ دی عظمتوں اور میرے پاک پیغمبر دی بیوی اما جان سیدہ عائشہ کہن لگیاں اللہ دے پیغمبر جی میں دس دینیاں وجہ کیے کس وجہ تو کٹھیاں ہویاں نے اے کہندیاں نے کیسر و کسرا دیاں بیویاں موتی اپنے گلاں چ پاندیاں نے ہیرے تے جواہرات استعمال کردیاں نے رنگ برنگے کپڑے پاندیاں نے اللہ دے پیغمبر دی عظمت زیادہ ہے اسی بھی چانیاں رنگ برنگ دے کپڑے مل جان تے زیور مل جان موتی مل جان آئیے کائنات دے لوگوں میرے پاک پیغمبر علیہ السلام کہندے نے اپنی بیویاں نال ناراض ہو جاندے نے اللہ دے پیغمبر کہندے نے میں ایک مہینہ تیاڈے گھر نہیں آواں گا اللہ دے پیغمبر ناراض ہو کے گھروں باہر چلے جاندے نے جس ویلے پورا مہینہ گزریا 28 یا 29 دن گزردے نے میرے پاک پیغمبر علیہ السلام دی عظمت قربان جاواں میرے آقا علیہ السلام اما جان سیدہ عائشہ صدیقہ دے گھر اندر آ جاندے نے ماں عائشہ میں تیری عظمت قربان جاواں اما جان فرماندیاں نے اللہ دے پیغمبر جی تسی کیا سی میں ایک مہینہ تیاڈے گھر نہیں آواں گا آج تے تقریباً 28 یا 29 دن گزرے نے اللہ دے پیغمبر کہندے نے عائشہ عائشہ پیاری ہے عربی مہینہ 28 یا 29 دناں دا وی ہویا کردا ہے اللہ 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 میں قربان جاواں آ جائیے میرے پاک پیغمبر نے اپنی بیویاں نو کٹھیاں کر لیا اللہ ذوالجلال دا قرآن کہہ رہے ہیں میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اے میری گھر والیو اے میری بیویو آ جاؤ میرے پاک پیغمبر نے کٹھیاں کیتا آقا فرماندے نے اللہ ذوالجلال دا قرآن کہہ رہے ہیں یا ایوہ النبیو ذرا غور کرنا اللہ ذوالجلال خطاب اپنے پیغمبر دیاں بیویاں نو کر رہنے لیکن تربیت پوری کائنات دیاں بیویاں دی کر رہنے ذرا غور کرنا اللہ ذوالجلال فرماندے نے یا ایوہ النبیو کلی ازواجی کا اے میرے پیغمبر اپنی ساریاں بیویاں نو کٹھیاں کر کے اعلان کر دیو عرشاں والیا کی اعلان کراں اللہ فرماندے نے ان کننا تریدن الحیات الدنیا اے میرے پیغمبر دی گھر والیو اللہ ذوالجلال کہہ رہے نے اگر تسی دنیا دا مالو سے مالو متا چاہیدہ اگر دنیا دا بینک بیلنس چاہیدہ دنیا دا کنبا قبیلہ چاہیدہ اور دنیا دیاں صدارتاں چاہیدیاں نے فرمایا وزینتہا
دنیا دی زینت چاہی دیئے اللہ فرماندے نے فتالین ومتع کننا وَأُسَرِّحْ کننا سراحاً جمیلا اللہ ذوالجلال والی کرام اعلان کر رہے نے اے میرے پیغمبر اپنی ازواج نو کہہ دیو اگر دنیا دا مال چاہیدہ دنیا دے زیب و زینت چاہیدیے اور دنیا دے ہیرے تے جواہرات چاہیدے نے تے اللہ دے پیغمبر کو لو لیندیاں جاؤ اللہ دے پیغمبر دے کرو رخصت ہوندیاں جاؤ اللہ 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 آئی اللہ دا قرآن کہہ رہے ہیں اللہ فرمان دینے وَإِن كُنْتُنَّ تُرِيدْنَ اللَّهَ وَرَسُولَهُ وَالدَّارَ الْآخِرَةَ فَإِنَّ اللَّهَ أَعَدَّ لِلْمُحْسِنَاتِ مِنْكُنَّ أَجْرًا عَظِيمًا اگر اللہ تے او دے رسول نال محبت کر دیاں اللہ ذوالجلال کہہ رہے نے اگر دنیا دا مال چاہیدہ لیندیاں جاؤ اپنی تباہ دے مطابق اللہ دے پاک پیغمبر فرمان دینے میرے کروں رخصت ہوندیاں جاؤ اگر اللہ دے او دا رسول چاہیدہ فرمایا پھر دنیا دے اندر رہ کے اللہ ذوالجلال کہندے نے میں تیانو کائنات دیاں پاک باز بیبیاں بنا دیاں گا اور چلو گیاں زمین دے سینے اتے تیاڈے قدمہ دیاں آوازاں رب دیاں جنتاں جو سنائی دے رہیاں ہون گیاں اللہ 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 ذوالجلال فرمان دینے اگر صبر کرو گیاں استقامت دے مظاہرے کرو گیاں فرمایا عَدَّ لِلْمُحْسِنَاتِ مِنْكُنَّ أَجْرًا عَظِيمًا میں قیامت دا دن ہوئے گا ایسا بدلہ تیار کیتا ہے ایسا اجر عظیم تیار کیتا ہے کائنات دے اندر تسی انج دیاں بہاراں ویکھنیاں نہیں ہون گیاں کائنات دے اندر انج دے موتی ویکھے نہیں ہون گے جڑے میں جنت دے اندر دیاڑے واسطے تیار کیتے نے آئی اللہ دے قرآن دا ایک اور مقام اللہ ذوالجلال فرماتے نے یا نساء النبی اے میرے پیغمبر دیو بیویو میں یاتی منکن بفاحشۃ مبینہ تیاڈے اندروں جڑی برائی دا ارتکاب کر لوے اور جڑی عیاشی و فحاشی چ ملوث ہو جائے اور رائیونڈ دے باسیو میرے پاک پیغمبر دی کوئی بیوی بدکارہ نہیں ہو سکتی اور میرے پاک پیغمبر دی کوئی بیوی غلط حربہ استعمال کرنے والی نہیں ہو سکتی اللہ ذوالجلال نے خطاب اللہ ذوالجلال نے اپنے پیغمبر دی ازواج جو کیتا ہے تربیت اپنے پیغمبر دیاں بیبیاں دی ہو رہی ہے آئی اللہ ذوالجلال کی فرماندے نے فرمایا یضاف لہا العذاب ضعفین جڑی دنیا دے اندر رہ کے برائی دا ارتکاب کر لے گی برا کم کر لے گی اللہ ذوالجلال فرما دینے میں عذاب بھی دورہ دیاں گا فرمایا وَكَانَ ذَلِكَ عَلَى اللَّهِ يَسِيرًا اور میرے واسطے بڑا آسان کام میں آئیے کائنات دے لوگو کتی اللہ ذوالجلال فرمان دینے یا نساء النبی لستن کا احد من النساء ان اتقیتن فلا تخزان بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلنا قولا معروفا اللہ ذوالجلال نے اپنے پیغمبر دی ازواج نو
کنج دیاں نصیحتاں کیتیاں نے، اللہ نے کنج دے آرڈر جاری فرمائے نے۔ کائنات دے لوگو اللہ ذوالجلال نے سارے اصول تے ضابطے اللہ نے نازل اپنے پیغمبر تے کیتے نے۔ اپنے پیغمبر دیاں بیبیاں دی تربیت ہو رہی ہے، اللہ نے اپنے پیغمبر دی امت دیاں عورتاں دی تربیت کنج دے انداز اندر کیتی ہے۔ آئیے کائنات دے لوگو کون عائشہ میرے پاک پیغمبر دی پیاری بیوی سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالیٰ عنہا، اللہ تیرے پیغمبر دی ازواج جس مقام تے لیٹیاں نے، اللہ کروڑ ہاں انہاں دی قبر تے رحمتاں دی بارش برسائے۔ مل کے ذرا آمین کہو، تاکہ جنہ بہتان لائے نے ساڑی آمین دے ذریعے اللہ انہاں دے بہتان بازیاں نو دور کر دے گا۔ دعا کریے اللہ تیرے پیغمبر دی پاک باز بیویاں مومنہ دیاں ماما جس جگہ تے لیٹیاں نے، اللہ انہاں دی قبر تے کروڑ ہاں رحمتاں دی بارش برسائے۔ آج آئیے کائنات دے امام پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے اعلان فرمایا، کون؟ امی عائشہ صدیقہ طیبہ طاہرہ۔ آئیے میرے پاک پیغمبر علیہ السلام ایک دن گھر دے اندر تشریف فرمانے، حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہا بیان کر دیا نے، عرشاں تو جبریل آیا، آکے میرے پاک پیغمبر دے کول آیا، عرشاں تو سلام لے کے آیا ایک دیوا سے، او مائی عائشہ دی خدمت دے اندر عرشاں تو جبریل سلام لے کے آیا۔ میرے آقا علیہ السلام فرماتے نے، اے عائشہ عائشہ پیاری ہے، جی جی اللہ دے پیغمبر جی۔ فرمایا گواہ ہو جا عرشاں دی طرفوں جبریل تیرے تے سلام لے کے آیا ہے۔ اماں جان فرماندیاں نے، وعلیکم السلام ورحمت اللہ وبرکاتہ۔ کائنات لوگو عرشاں تو جنوں رب سلام پیجے، آئی دنیا تے رہ کے کالیاں زباناں والے، او کالے جسماں والے، او کالے کپڑیاں والے، محرم الحرام دی آڑ اندر آکے میرے پاک پیغمبر دی ازواج دے تبرہ بازیاں کر دینے۔ وجہ کی میرے پاک پیغمبر دی بیوی او سیدہ عائشہ دے دشمن کیوں بن گئے نے؟ عائشہ صدیق دی بیٹی ہے، اور سیدہ حفصہ دے کیوں دشمن بن گئے نے؟ حفصہ پیارے عمر دی بیٹی ہے۔ کائنات دے لوگو دنیا دے اندر زندگی گزارنے والو، اور جندے بارے دے اندر اور جدی پاک دامنی دیاں گرنٹیاں عرشاں تو رب نازل کردہ ہے، اور جدے واسطے سلام جبریل لے کے آندہ ہے۔ آئی دنیا دے اندر کسے جناب کالی زبان والے نو اے جرت نہیں مل سکتی، اور کسے نو اے طاقت نہیں مل سکتی۔ میرے پاک پیغمبر دی ازواج دے مطابق ازواج دے بارے اندر اور ساڑی روحانی ماں دے بارے اندر زبان درازیاں کیتیاں جان۔ کائنات دے لوگو مرنا گوارا کر لانگے، کٹنا گوارا کر لانگے، جیلہ چ جانا گوارا کر لانگے، ایس کتاب دے اتارن والے دی قسمیں امی عائشہ دا گستاخ آج بھی دنیا تی عبرت دے نشان بن جائے گا، قیامت دا دن ہوئے گا۔ امی عائشہ دے گستاخ نو اللہ جہنم دا بالن بنا دیں گے۔ او کائنات دے لوگو امی عائشہ کون ہے جنہیں دنیا دے اندر رہ کے اور میرے پاک پیغمبر دی جلوت بھی بیان کیتی ہے، میرے پاک پیغمبر دی خلوت بھی بیان کیتی ہے۔ اور کائنات دے لوگو آج دنیا دے اندر کوئی بیوی اپنے خامد دی تنہائی بیان نہیں کر سکتی، اور کوئی خامد اپنی بیوی دی تنہائی بیان نہیں کر سکتا۔ اور امی عائشہ نے میرے پاک پیغمبر دی جلوت بھی میرے سامنے رکھی ہے، امی عائشہ نے میرے تیرے سامنے میرے پیغمبر دی خلوت بھی رکھی ہے۔ اور وجہ کی ہے اور میرے رائیونڈ والے ہو، اور میرے پاک پیغمبر دی جلوت بھی دین ہے، میرے پاک پیغمبر دی خلوت بھی رب نے دین بنا کے نازل کیتی ہے۔
کائنات دے لوگوں میرے پاک پیغمبر دی اللہ نے جلوت بھی دین بنائیے، اللہ نے خلوت بھی دین بنائیے، اور جڑا بندہ دنیا تے رہ کے مائی عائشہ پارے زبان درازیاں کردا ہے، ایس کتاب دے اتارن والے دی قسمیں او مینوں اپنی پاک دامنی دا ثبوت پیش کر کے دسے نا، او تینوں تے مینوں غسل دا طریقہ دسے ہے، او تیری تے میری ماں عائشہ نے، او تیری تے میری امہات المومنین نے او غسل دا طریقہ دسے ہے۔ آج دنیا دے اندر رہ کے او بڑے بڑے آ گئے جنہاں میرے پاک پیغمبر دے بارے زبان درازیاں کیتیاں نے، اللہ اللہ اللہ۔ آئیے میرے پاک پیغمبر دی غم خار بیوی سیدہ عائشہ صدیقہ گونے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے، اما جان سیدہ عائشہ دی صورت جڑی ہے اجے میرے پاک پیغمبر نال نکاح نہیں ہویا، اور رائیونڈ والے ہو جڑیاں باتاں میں کرنا چاہ رہے ہیں، امی عائشہ گونے دنیا دے اندر رہ کے او بڑی پاک دامن بی بی ہے، او بڑیاں حیاں والی ہے، او باپ صدیق تے بیٹی صدیقہ ہے۔ آئیے ذرا غور کرنا، میرے پاک پیغمبر علیہ السلام بیان کر دینے، میں ایک دن آرام کر رہا مینوں خواب آ جاندا ہے، خواب دے اندر ریشمی رنگ دا رومال ہے تے جبریل میرے کول آیا، اما جان سیدہ عائشہ صدیقہ دی شکل و صورت ریشمی رومال جو لے کے میرے کول آیا، اللہ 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 میں قربان جاواں، میرے آقا فرماندے نے جبریل مینوں آ کے کہندے اللہ دے پیغمبر جی ہاذی زوجتو کی فی الدنیا والآخرہ، اللہ دے پیغمبر جی اے تیاڈی بیوی عائشہ ہے جڑی دنیا تے بھی بیوی ہے، آخرت دے اندر بھی بیوی ہے، اور رب دی جنت دے اندر بھی تیاڈی بیوی ہے، اجے میرے پیغمبر دا نکاح نہیں ہویا، اللہ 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 میں قربان جاواں، میرے آقا فرماندے نے میں رومال نو کھولیا، اما جان دی شکل و صورت میرے سامنے لے آندی گئی ہے، دوسرا دن پھر ہویا، آقا علیہ السلام فرماندے نے جبریل پھر خواب اندر آ جاندا ہے، اور ریشمی رنگ دا رومال میرے سامنے کیتا، فرمایا ہاذی زوجتو کی فی الدنیا والآخرہ، اللہ دے پیغمبر جی اے عائشہ اے تیاڈی بیوی اے دنیا تے بھی آخرت دے اندر بھی، تے میرے پیغمبر فرماندے نے میں رومال نو کھولیا تے میں عائشہ دی شکل و صورت اپنے ہاتھ اندر ویکھیے، اللہ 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 میں قربان جاواں کائنات دے لوگو، او عائشہ کون ہے؟ 6 سال دی عمر ہے، اللہ دے پیغمبر نے اللہ ذوالجلال نے اپنے پیغمبر نال نکاح کیتا ہے، اللہ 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 اور نکاح ہو جاندا ہے، اللہ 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 اور جندے رشتے دا انتخاب عرشاں تے رب کرے، اور ظالمہ بے ایمانہ تو میرے رب دے انتخاب نو چیلنج کر رہے ہیں، اور تو میرے رب دے انتخاب تے تبرہ بازیاں کر رہے ہیں۔ آج دنیا دے اندر کسے دے رشتے دا انتخاب اور کسے دی بیٹی دے رشتے دا انتخاب اور نائی کردہ ہے، مراسی کردہ ہے، وزیر کردہ ہے، نمبردار کردہ ہے، وہ صدارتہ والا کردہ ہے، میں قربان جاواں او دی بیٹی دی عظمت دے کیا کہنے، اور جدے رشتے دا انتخاب کیتا ہے تے عرشاں والے رب رحمان نے کیتا ہے، اللہ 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 6 سال دی عمرے اما جان دی تے میرے آقا نال نکاح ہو جاندا ہے، اور رشتے دا انتخاب کیتا ہے عرشاں والے رب نے کیتا ہے، اور رائیونڈ والے ہو جڑا بندہ دنیا تے رہ کے میرے رب دے انتخابات دے بارے شک کردا ہے، ایس کتاب دے اتارن والے دی قسمیں او بندہ ایماندار نہیں ہو سکتا،
او بندہ میرے رب دی تقسیم تے اعتراض کردا ہے، او بندہ میرے پاک پیغمبر دی سیرت دا انکار کردا ہے۔ آئیے 9 سال دی عمر ہے، میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اما جان سیدہ عائشہ صدیقہ دی 9 سال دی عمر رخصتی ہو جاندی ہے میرے آقا دے نال۔ حضرت ابو بکر صدیق بیٹھے نے، اور صدیق کون ہے؟ ایک پاسے میرے پیغمبر دا صحابی ہے، اور ایک پاسے میرے پیغمبر دا جناب باپ لگدا ہے۔ اللہ اللہ اللہ، اور میرے آقا صدیق دے دماد نے، میں قربان جاواں حضرت صدیق اکبر بیٹھے نے اپنی بیٹی دا نکاح کرن دے بعد میرے آقا دے بارے اپنی بیٹی دے بارے دعا کر رہے نے، عرشاں والے اس جوڑی اندر برکتاں پیدا فرما دے۔ اللہ اللہ اللہ، او عائشہ کون ہے؟ 9 سال دی عمر ہے، اما جان سیدہ عائشہ دی رخصتی ہو جاندی ہے میرے پاک پیغمبر دے نال۔ تسی سوچو گے 6 سال دی عمر نکاح کیویں ہو سکدا ہے؟ اور جندا انتخاب عرشاں والا رب کرے عمر 2 سال دی ہوئے، عمر 5 سال دی ہوئے، عمر 20 سال دی ہوئے، تیری تے میری زبان نو اجازت نہیں مل سکتی اسی اس ماں دی عمر دے بارے اعتراض کریے۔ اللہ اللہ اللہ، میں قربان جاواں وقت بڑا مختصر ہے، ورنہ میں مثالاں پیش کردا تیرے سامنے۔ عرب دے اندر کئی انج دے بچے پیدا ہوئے نے انہاں دے دند نظر آ رہے نے، اے مرضیاں میرے مولا دیاں۔ اللہ اللہ اللہ، آئیے میرے آقا علیہ السلام، اے عائشہ کون ہے جنہ انتخاب رب نے کیتا ہے؟ اے عائشہ کون ہے؟ میرے پاک پیغمبر عائشہ دے بستر تے جاندے نے، جبریل وہی لے کے آندا ہے۔ اے امی عائشہ دے بستر تے علاوہ اے میرے پاک پیغمبر دی 63 سالہ زندگی اٹھا لے، میرے پاک پیغمبر تے کدی وحی دا نزول نہیں ہویا، کیونکہ وحی دی کیفیت جان دیئے میری تیری ماں عائشہ جان دیئے۔ اللہ اللہ اللہ، آئیے کائنات دے امام پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، اے مائی عائشہ کھونے۔ آئی اللہ دا قرآن کہہ رہے ہیں، اللہ فرماندے نے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اے مائی عائشہ کھونے، اللہ والا کہیں نظرہ توجہ کرنا، آقا دے پسینے نو، آقا دے پسینے نو مائی عائشہ نے صاف کیتا۔ پھر ذرا کہو محبت نال، اے آقا دے پسینے نو مائی عائشہ نے صاف کیتا، تائیوں عائشہ دی چادر دا لوگوں مہکار بڑا سونا، عرشاں اتو مولا نے، عرشاں اتو مولا نے دتیاں صفائیاں نے، کہ میرے سونے دی بیوی دا، کہ میرے سونے دی بیوی دا کردار بڑا سونا۔ اللہ اللہ اللہ، آئیے ذرا توجہ کرنا، کون امی عائشہ رضی اللہ تعالیٰ عنہا، میری امی جان ایک دن آقا علیہ السلام اما جان سیدہ عائشہ صدیقہ دے کول آندے، آقا علیہ السلام دے کول صحابہ تحائف لے کے آندے، باقی بیویاں نے اعتراض کیتا، اللہ دے پیغمبر جی تسی عائشہ دے بستر تے جاندے ہو، صحابہ تحفے لے کے آندے نے،
جدو ساڑھے کو لاؤ تے صحابہ ساڑھے وال بھی تحفے لے کے آن صرف عائشہ دے واسطے تحفے خاص کیوں نے تے میرے پاک پیغمبر فرماندے نے میرے آقا دیاں بیویاں دے دو گروہ نے ایک گروہ اما عائشہ دا گروہ دوسرا گروہ ام سلمہ دا گروہ ہے ذرا توجہ کرنا میرے آقا فرماندے نے یا ام سلمہ لا توزینی فی عائشہ اے ام سلمہ عائشہ دے بارے میں نو تکلیفہ نہ پہنچا آئی دنیا دے اندر میری ماں نو گالیاں کھڑیاں جا رہیاں نے اوے قنوت اندر میرے پاک پیغمبر دی بیوی دے بارے کیا جا رہے ہیں عائشہ فی النار نعوذ باللہ او کتے میرے پیغمبر دی ازواج تے لعنتاں کیتیاں جا رہیاں نے اور کتے میرے پیغمبر دی ازواج دے نام اور پیران دے تلویہ تھلے لکھے جا رہے نے اور رائیونڈ دے باسیوں اور جناب رائیونڈ دے بازار دیکھو نا اور وجہ کیے اینا دی دشمنی بیت اللہ دے نال اینا دی دشمنی صحابہ دے نال اینا دی دشمنی کی دے نال ہے میرے پاک پیغمبر دی صحابیہ دے نال آج بھی رائیونڈا دے رائیونڈ دے باتھ روم اندر لکھے ہے آل سعود مرد آباد ہے اور آل سعود دے بارے دشمنیاں کیوں نے کیونکہ میرے پاک پیغمبر دے صحابہ دیاں قبراں بنی ہیں اور آل سعود دے بارے دشمنیاں کیوں نے انہاں نو جناب کالیاں زبانہ والیاں دے بارے پابندیاں لا چڑیاں نے ہر مندر داخل نہیں ہو سکتے اے بیت اللہ اندر آ نہیں سکتے اللہ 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 اے ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ کہندیاں نے اللہ دے پیغمبر جی اگر میرے اس جملے دے بارے تیانو تکلیف ہوئی ہے تے میں معافی دا سوال کرنیاں آئی تو گالیاں کٹنا ہے تے میرے پاک پیغمبر نو تکلیف ہو رہی ہے آئی تو گالیاں کٹنا ہے میرے رب نو تکلیف ہو رہی ہے اور تیریاں زباناں تے اور تیرے جملیاں تے میرے رب نو بڑا غصہ آندا ہے پتہ نہیں کنج دے موقع بن گیا پتہ نہیں کیڑی ادا پسند ہے اہل ایمان دی رب نہ کالیاں زباناں والیاں تے عذاب نازل نہیں کر رہا آئیے کائنات دے لوگوں کائنات دے امام پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے اعلان فرمایا آئیے صحیح البخاری دی روایت اور اللہ ذوالجلال دا قرآن نقل کر رہے ہیں آخری حدیث سے میرا سلام ہے اما جان عائشہ صدیقہ کون نے آئیے امام زہری رحمت اللہ علیہ دا قول پیش کردہ جامع اور دیگر صحابہ دے اقوال نے کائنات دے لوگوں ایک پاسے امی عائشہ دا علم ہوئے ایک پاسے کائنات دیاں ساریاں بیبیاں دا علم ہوئے امی عائشہ دے علم دا مقابلہ نہیں کر سکتا 2210 حدیثاں دی حافظہ مائی عائشہ ہے کائنات دے لوگوں وکھاؤ دنیا اندر کوئی انج دی بی بی ہوئے اور جنہیں میرے پاک پیغمبر علیہ السلام دی سیرت اور کردار روز روشن دی طرح واضح کیتا آج تو فرق کرتا نظر آ رہے ہیں اے میرے پیغمبر دی بی بی اہل بیت جو نہیں اوہ تو دنیا تے غلطی کرے تینوں تو گناہ کرے تینوں برائی دے چھٹاں پہ سکدیاں نے تیرے تے الزام لگ سکدے نے برائی دے اثرات تیرے تے ظاہر ہو سکدے نے لیکن اللہ ذوالجلال نے امہات المومنین دے بارے پیغمبر دے اہل بیت دے بارے اعلان کیتا کی اعلان کیتا آئیے اللہ ذوالجلال دا قرآن کہہ رہے اللہ فرمان دے نے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اللہ فرمان دے نے میں قیامت دیاں دیواراں تاکہ انہوں پاک صاف کر چھڑے ہے اور آئیے آخری حدیث سے میرا سلام ہے اللہ ذوالجلال دے محبوب پیغمبر علیہ السلام اور جدوں کسے سفر دا ارادہ کر دے اور آئے ونڈ والے آخری حدیث ہے ذرا توجہ کرنا اپنے دل دیاں بنجر تختیاں تے نوٹ کر کے لے جانا اوے اولاداں تے صدمے ماپیاں نو بڑھیاں کر دین دینے ذرا توجہ کرنا 5 ہجری ہے غزوہ بنو مستلق
کے تے میرے پاک پیغمبر علیہ السلام جدوں کسے سفر تے روانہ ہوندے اللہ دے پیغمبر اپنیاں بیویاں دے بارے قرآن دازی کر دے. اے 5 ہجری دا مبارک سفر ہے. اے سفر دے دوران قرآن دازی کیتی گئی تے جناب قرآن اما جان سیدہ عائشہ صدیقہ دے نام نکل آندا ہے. اما جان فرماندیاں نے اسی سارا دن او چاند کھجوراں تے پانی پی کے ایک مہینہ تک اسی گزارا کیتا کر دے اور پھر انہاں لوگاں دے جسم دے وزن کی ہونے سی. اما جان فرماندیاں نے پردے دا حکم نازل تو پہلے ہون پردے دے احکام آن تو پہلے چند صحابہ نے مینوں دیکھیا سی. آئیے ذرا نوٹ کرنا میری تیری ماں بیان کر رہی ہے اور واقعہ کے جنہوں بہتان بازی دے نال یاد کیتا جا رہا ہے. اور میرے پاک پیغمبر دی ازواج دے وہ تہمتاں لائیاں گئیاں بہتان بننے گئے. آؤ اللہ نے پاک دامنیاں کیویں ثابت کیتیاں نے آئیے غور کرنا. میرے آقا علیہ السلام نے صحابہ نو نال لیا سفر دا ارادہ کیتا ہے. ایک حوض نامی ہے انج سمجھو جویں ڈولی نما صورت ہے اندے اندر اما جان نو بٹھایا گیا ہے اون تے رکھیا گیا ہے. سفر تے اما جان نو نال لے کے چلے جاندے نے. میرے پاک پیغمبر علیہ السلام اور لشکر تو واپسی تو بعد ایک جگہ تے پڑاؤ ڈالیا وہ قافلہ رک جاندا ہے. حوض جو اٹھا کے تھلے رکھیا جاندا ہے تے میرے پاک پیغمبر دی پیاری بیوی اما جان فرماندیاں نے میں دبلی پتلی سا ہلکا پھلکا میرا جسم سی اور تھوڑا جہا وزن سی میں حوض تو باہر نکل جانی ہاں قضائے حاجت دے واسطے میں جنگل دا رخ کرنی ہاں. اما جان دے گلے اندر سونے دا ہارے اور رائیونڈ والے ہو ذرا توجہ کرنا. اما جان سیدہ عائشہ صدیقہ اور طیبہ طاہرہ رضی اللہ تعالیٰ عنہا میرے آقا علیہ السلام دی پیاری بیوی اما جان فرماندیاں نے میں جس ویلے قضائے حاجت دے واسطے دور چلی جانی ہاں ہاں قضائے حاجت تو فارغ ہوئی میرے گلے دا ہار گر جاندا ہے. اللہ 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 میں ہار تلاش کرتی رہی کردیاں مینوں دیر ہو جاندی ہے. میں آ رہی ہاں تے جناب کافرے والیاں دی طرفوں اعلان ہو جاندا الرحیل الرحیل کہ کوچ کر جو کوچ کر جان دے وقت آ گئے نے ایک قافلہ روانہ ہو جاندا ہے. اما جان سیدہ عائشہ صدیقہ اے پیچھے رہ جاندیاں نے اے دوبارہ گئیاں اپنا ہار تلاش کیتا ہار تلاش کردیاں دیر لگ جاندی ہے. اللہ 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 میں قربان جاواں رائیونڈ دے باسیوں میرے پاک پیغمبر علیہ السلام دی پیاری بیوی سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہا میرے آقا علیہ السلام دی بیوی کہہ رہی ہے اور مومنہ دی ماں کہندی ہے ہار تلاش کردیاں دیر لگ جاندی ہے. میں دوبارہ اس مقام تے آئی جتے حوض رکھیا سی جتے قافلے والیاں نے پڑھاؤ کیتا سی تے میں آ کے اپنے گل دی کالی چادر اتار کے اور لیٹ جانی اپنے اوپر چادر لے کے تے میرے آقا علیہ السلام نے ایک صحابی دی ڈیوٹی لائی سی حضرت صفوان بن معطل اسلمی دی ڈیوٹی لائی سی. اے صفوان تو جانا ہے قافلے دے پیچھے جانا ہے اور قافلہ آ جائے تے واپس جانا ہے اور دیکھنا ہے ذرا اگر قافلے والیاں دی کوئی گری ہوئی چیز مل جائے اٹھا کے لے آنی ہے. اللہ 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 میرے پاک پیغمبر دا صحابی حضرت صفوان چلے جاندے نے دیکھیا جا کے اونٹ لے کے جا رہے نے اوتھے پہنچے جناب اما جان سیدہ عائشہ صدیقہ اور لیٹیاں ہویاں نے. حضرت صفوان کہندے نے اللہ دے پیغمبر جی میں پردے دا حکم نازل ہون تو پہلے اپنی امی عائشہ نو دیکھیا سی
تے میں امی عائشہ نو دیکھ کے پڑھیا انا للہ و انا الیہ راجعون. میں جملے کہنے اما جان فرماندیاں نے میرے بیٹے صفوان نے جملے کہنے اپنا اونٹ بٹھایا میں اونٹ تے سوار ہو جانیاں اللہ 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 چل دیاں اما جان فرماندیاں نے جس ویلے اسی اس مقام تے پہنچے نا چل دیاں میں اونٹ تے سوار ہو گئی اسی مدینے دے اندر دوپہر دا وقت داخل ہو گیا انہاں مدینے دے اندر جس ویلے میرے پاک پیغمبر دے قافلے دے نال منافقان دے بڑے بڑے لوگ نے رئیس المنافقین عبداللہ بن ابی جیسے بڑے بڑے سفاک درندے شامل نے اللہ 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 آخری بات نہ ذرا توجہ کرنا میرے آقا علیہ السلام بیان کر دینے اما جان کہندیاں نے جس ویلے نہ مینوں صفوان دے نال دیکھیا انہاں منافقان نے سرداران نے منافقین نے اور بڑیاں باتاں بنانیاں شروع کر چھڑیاں کہ امی عائشہ نعوذ باللہ اے ظالم کہن لگے صفوان دے رالے انج دے امی عائشہ دے تعلق نے ناجائز تعلقات قائم کیتے نے اما جان فرماندیاں نے مدینے اندر کوہرام مچ جاندا ہے میں گھر آ جانیاں تے اللہ دے پاک پیغمبر دیاں میرے نالوں محبتاں نہیں رہیاں او پیار نہیں رہا میں اللہ دے پیغمبر نو اللہ دے پیغمبر گھر آندے تے گھر آ کے تھوڑی دیر بیٹھ دے رخصت ہو جاندے اب اللہ ذوالجلال دے پیغمبر کہندے نے ایشا بہتان لگ گیا غلطی ہو گئی ہے معافیاں منگ لے اما جان فرماندیاں نے ایک میرے پاک پیغمبر دے صحابہ دے اندروں حضرت مصطفیٰ بن اساسہ بھی نال نے میرے پاک پیغمبر دے صحابی اوے منافقان دے بہتان دے اندر انہاں دے جال اندر اور میرے پاک پیغمبر دے دو صحابہ آ گئے حضرت مصطفیٰ بن اساسہ حضرت حسان بن ثابت بھی آ گئے ہے میرے پیغمبر دے یار نے کافران دیاں باتاں اندر آ گئے منافقان دیاں باتاں اندر آ گئے اللہ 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 ایک دن حضرت مصطفیٰ دی والدہ اما جان سیدہ عائشہ دے نال قضائے حاجت دے واسطے باہر جاندیاں نے ساڑھے جیسا ماحول نہیں سی گھراں اندر انتظام ہوئے سن اللہ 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 تے جناب قضائے حاجت واسطے جا رہیاں نے مصطفیٰ نو ٹھڈا لگدا ہے مصطفیٰ کہندیاں نے حالاکہ مصطفیٰ تباہ ہو جائے مصطفیٰ برباد ہو جائے اما جان سیدہ عائشہ صدیقہ کہندیاں نے اے مصطفیٰ کی کہہ رہی مصطفیٰ دے بارے مصطفیٰ دے بدری صحابی ہے اور بدری کون نے جداں دے بارے عرشاں والے رب نے اعلان کر چھڑیا اے معلومات شیطم دنیا تے رہ کے جڑے مرضی عمل کر لو اللہ نے معاف کر چھڑیا اے بدریاں دی عظمت اللہ نے آسمانہ تو چانک کے دیکھے ہے بدریاں والی آئیے غور کرنا اے جا رہے نے تی اما جان فرماندیاں نے اے مصطفیٰ تم مصطفیٰ دے بارے کیوں بددعاواں دے رہی ہیں مصطفیٰ کہنے لگی عائشہ تینوں پتہ نہیں مدینے اندر کوہرام مچ گیا تیرے بارے الزام تراشیاں کیتیاں جا رہی نے بڑے بڑے تیرے بارے پراپو گنڈے کیتے جا رہے نے مدینے اندر غم دے بدل چھا گئے نے تے اما جان فرماندیاں نے مینوں قضائے حاجت بھی بھول گئی تے میں مصطفیٰ دے نال واپس آ جانیاں آ کے چار پائی تے لیٹ جانیاں منجی نال منجی ہو جانیاں اللہ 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 او ماپے او بیٹیاں والے او بیٹیاں دے دکھ ماپیاں نو بڑیاں کر دیندے نے میں قربان جاواں اللہ دے پیغمبران دے نے آ کے سیدہ عائشہ دے نال گل بات نہیں کر دے تیال مختصر کیے آقا پریشان ہو جاندے نے تے اما عائشہ رو رو کے حالو بحال ہو جاندیے تے میرے آقا فرماندے نے عائشہ توبہ کر لے گناہ ہو گیا تے اما جان فرماندیاں نے
میں اپنے پیغمبر دا اظہار کتوں ویکھیا ہے، میں اپنے پیغمبر دا مزاج کس طرح تلاش کیتا ہے۔ اگے میرے پیغمبر نو میں کہنا اللہ دے پیغمبر جی میں اپنے باپ دے گھر جانا ہے، اللہ دے پیغمبر جان نہیں سی دیندے، پر آج میں آکھیا اللہ دے پیغمبر جی میں اپنی والدہ ام رومان دے کول جانا چاہ رہی ہاں، تے میرے آقا فرماندے نے عائشہ جا چلی جا، تے جناب جس ویلے اما جان سیدہ عائشہ اپنی والدہ دے گھر آ جاندی ہے، آ کے زارو کی تار روئی جا رہی ہے، اے ام رومان بھی رو رہی نے، حضرت صدیق اکبر بھی رو رہے نے، او وجہ کیے کائنات دے امام بھی پریشان ہو جاندے نے، تے بار بار حضرت صدیق کہندے عائشہ معافی منگ لے، آقا دے کولو معافیاں منگ لے، تے میرے آقا فرماندے نے عائشہ اللہ کولو معافی منگ لے، اما جان فرماندیاں نے میں غلطی نہیں کیتی میں معافی کنج منگ لواں، اللہ اللہ اللہ، او چند دن گزر دینے تے میرے آقا علیہ السلام نے اپنے صحابہ نو کٹھیاں کیتا، آقا علیہ السلام فرمان دینے اے حضرت علی جی میری عائشہ تے بہتان لگ گنے، عائشہ دے بارے تیرا کی خیال ہے، مولا علی پاک کہندے نے اللہ دے پیغمبر جی تیاڈی بیوی ہے، اگر طلاق دینا پسند کر دیو طلاق دے دیو، اللہ اور بیویاں عطا کر دے گا۔ میرے پاک پیغمبر نے مشورہ اپنے صحابی حضرت اسامہ نال کیتا، اے اسامہ عائشہ دے بارے تیرا کی خیال ہے، حضرت اسامہ کہن لگے اللہ دے پیغمبر جی تسی بہتر جان دے ہو، آئی اللہ دے پیغمبر نے حضرت عائشہ دی لونڈی دے کولوں سوال کیتا، نی اے لونڈیے عائشہ دے بارے تیرا کی خیال ہے، اے لونڈی کہن لگی اللہ دے پیغمبر تسی بہتر جان دے ہو، آخر تے کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے مشورہ کیتا حضرت عمر بن خطاب دے نال، اے عمر عائشہ دے بارے تیرا کی خیال ہے، تے حضرت عمر کہن لگے اللہ دے پیغمبر مینوں اے تے دسو تہاڈا عائشہ دے نال نکاح کنے کیتا؟ میں قربان جاواں عمر دی بصیرت تے کمال حافظے تے کہ اے اللہ دے پیغمبر عائشہ دا تہاڈے واسطے انتخاب کنے کیتا؟ فرمایا اے عمر او تے میرے اللہ نے انتخاب کیتا، فرمایا اللہ دے پیغمبر تسی پاک ہو، اللہ کدی بھی ناپاک بیوی تہاڈے نکاح اندر نہیں شامل کر سکتا۔ حضرت عائشہ صدیقہ طیبہ طاہرہ کہندیاں نے اللہ دے پیغمبر میرے کول آئے، آسمانہ تو وحی دا نزول ہو رہا ہے، اللہ دے پیغمبر علیہ السلام دے چہرے تے تریلیاں آ گئیاں، میں سمجھ گئی وحی دا نزول ہو رہا ہے، سورہ نور دیاں 10 یا 12 آیتاں نازل ہوئیاں، اللہ ذوالجلال دے پیغمبر کہندے نے عائشہ خوش ہو جا، اللہ نے تیری پاک دامنی دا اعلان عرشاں تو کر چھڑیا، کائنات دے لوگو میری ماں عائشہ پاک سی، اللہ نے پاک دامنی دیاں گارنٹیاں عرشاں تو دیتیاں نے، دنیا دے اندر کسے انسان نو حق نہیں حاصل کہ میری ماں عائشہ دے بارے زبان درازی کیتی جائے، جڑا بندہ دنیا تے رہ کے اے امی عائشہ ہوئے جن نے ادھا دین بیان کیتا میرے پیغمبر دے ذریعے، اور میرے پاک پیغمبر تے 10 صحابہ امی عائشہ دے شاگرد بنے نے، اور بے شمار تابعین نے امی عائشہ دے کولوں حدیث دا علم سکھیا، اور ظالمو اج مائی عائشہ دا سیرت دا انکار کرو گے دین دا انکار کر جاؤ گے۔ آئیے مل بیٹھ کر کے دعا کریے، سوچئے سمجھئے اسی دنیا دے اندر رہ کے پاک پیغمبر علیہ السلام دی پاک باز بی بی سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ دے کردار نو اپنی زندگی دا ہار بنائیے، بیبیوں ماں بہنوں امی عائشہ دے کردار نو
سمجھو۔ اللہ ذوالجلال دے حضور دعا کریے اللہ ذوالجلال والی کرام سانو امی عائشہ دی سیرت سن سنا کے سمجھ کر کے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ صدق اللہ العظیم و صدق رسولہ النبی الکریم ونحن علی ذالک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔